حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں عرش تے بلایا تے جبریل نوں کہیا کہ جا سوہنیا، میرے محبوب نوں لے کے آ۔ واہ جی واہ۔ میرے محبوب نوں لے کے آ۔ تے جبریل آئے، جبریل امین آئے تے آ کے تے حضور نوں کہن لگے، ہاں، جبریل کوے سلطانا، میں چمنیاں تیریاں تلیاں، میں چمنیاں تیریاں تلیاں، تینوں سد کے تے نہیں جگانا، میں چمنیاں تیریاں تلیاں۔ تو جبریل امین محبوب نوں فرما رہے نیں، اللہ دے نبی نوں کہہ رہے نیں، اپنیاں اکھیاں نوں چھیتی چھیتی کھول دے، سیک دے بیساہ میرے، مٹھا مٹھا بول دے۔ واہ، سبحان اللہ۔ سیک دے بیساہ میرے، مٹھا مٹھا بول دے۔ تے فیر سوہنیا کی کریں، بہہ براق تے ہوئیے روانہ۔ واہ، واہ۔ بہہ براق تے ہوئیے روانہ، میں چمنیاں تیریاں تلیاں۔ واہ۔ جبریل کوے سلطانا، میں چمنیاں تیریاں تلیاں۔ سبحان اللہ۔ اور کہہ رہے نیں، جی۔ اے بن کے براتی آئے قدسی زمین تے، طٰہٰ دا سہرا اج پا لے جبین تے۔ واہ واہ، سبحان اللہ۔ طٰہٰ دا سہرا اج پا لے جبین تے۔ فیر سوہنیا کی کریں، ہتھ بنھ یاسین دا گانا۔ واہ واہ۔ ہتھ بنھ یاسین دا گانا، میں چمنیاں تیریاں تلیاں۔ جبریل کوے سلطانا، میں چمنیاں تیریاں تلیاں۔ تے فیر شعر اے اویس بھائی۔ جی۔ کہہ رہے نیں کہ تساں اج اقصیٰ چ بننا امام اے، تساں اج اقصیٰ چ بننا امام اے، تساں اج اقصیٰ چ بننا امام اے، تساں اج اللہ نال کرنا کلام۔ اللہ، اللہ۔ تساں اج اللہ نال کرنا کلام۔ ہتھ من عرض حسین دے نانا۔ واہ، واہ، واہ۔ من عرض حسین دے نانا، میں چمنیاں تیریاں تلیاں۔ سبحان اللہ۔ جبریل کوے سلطانا، میں چمنیاں تیریاں تلیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔